الحمد لله وكفى وسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير. وقال النبي صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم، أو كما قال النبي صلى الله عليه وآله وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود پاک پڑھ لو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. معزز و محترم سامعین، مخلص مواحد مسلمان بھائیوں بزرگوں، سورۃ الاعراف 8واں پارہ آیت نمبر
26 ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਤਿਲਾਵਤ ਕਰਨ ਦੀ ਸਆਦਤ ਹਾਸਲ ਕੀਤੀ ਹੈ। اللہ تبارک و تعالی دی بارگاہ عالیہ دے اندر دعا ہے کہ اللہ مشکل کشا میں ناچیز دی مدد اور نصرت فرمائے، حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ پروردگار عالم ہر قسم دی ملاوٹ تو، ہر قسم دے بناؤ تصنع تو اللہ محفوظ فرمائے۔ جو بھی بیان ہوئے دعا کرو اللہ مینوں تے توانوں دے تے عمل دی توفیق دے۔ گناہ تو بچان والا بھی اللہ ہے اور نیکیاں دی قوت اور طاقت دین والا بھی اللہ ہی ہے۔ تو اس واسطے اپنے آپ نو اللہ دے حوالے کرنا چاہیے۔ میرے موحد اور معزز سامعین، آج والے خطبہ جمعہ دے اندر اسیں لباس دے بارے کچھ بات کریں گے۔ لباس یعنی کپڑے جنہاں نوں انسان زیب تن کردا ہے۔ اللہ تبارک و تعالی نے سورہ اعراف دی اس آیت مبارکہ دے اندر لباس دے متعلق 4 اصول بیان فرمائے۔ کتنے اصول؟ 4 اصول اللہ نے اس آیت مبارکہ دے اندر بیان فرمائے نے۔ اج اسا ویکھنا ہے کہ انہاں 4 اصولاں وچوں اسی کنے اصول جڑے نے انہاں تے پورا اتر رہے ہیں، کتنے مقصد اسی لباس دے پورے کر رہے ہیں۔ میرے مسلمان بھائیو، اللہ نے انسان نو پیدا فرمان تو بعد او دے واسطے لباس دا انتظام فرمایا یا بنی آدم، اے ابن آدم، اے اولاد آدم، قد تحقیق پکی بات ہے، انزلنا ہم نے نازل کیا، اتارا، علیکم تمہارے لیے، کیا؟ لباسن، لباس کو اللہ نے ہمارے لیے اتارا ہے۔ لباس اللہ نے ساڈے واسطے دنیا دے اندر بھیجے۔ پھر اگے دے مقصد بیان فرمائے کہ اے لباس اللہ نے کیوں اتارے ہیں۔ پہلا مقصد، پہلا اصول جڑا قرآن مجید نے بیان فرمایا یواری سوآتکم، اللہ فرماندے نے کہ جڑیاں تہاڈیاں چھپیاں ہوئیاں پوشیدہ تے چھپان والیاں شرم والیاں چیزاں نے، انہاں نوں چھپان واسطے، انہاں نوں ڈھکن واسطے، پوشیدہ رکھن واسطے اللہ نے لباس نازل فرمائے۔ سوآت دا معنی کی ہوندا ہے؟ یعنی جسم دا او حصہ، جسم دے او اعضاء جنہاں نوں کھولن لگیاں یا جنہاں دے ظاہر ہون لگیاں یا ظاہر ہون تو انسان شرمائے، انسان شرم محسوس کرے، حیا محسوس کرے کہ میرے جسم دا اے حصہ ظاہر نہیں ہونا چاہیے، اور بلا شرعی ضرورت اس حصے نو ظاہر کرن دی اجازت بھی نہیں ہے۔
مرد دے جسم دے اندر اللہ نے جڑے حصے نوں ستر آکھے، شرم تے حیا والی جگہ آکھے، جس نوں چھپانا ضروری فرض ہے، او حصہ ہے مرد واسطے ناف تو لے کے گھٹنیاں تک۔ اینا حصہ ایسا ہے کہ جس نو انسان کسے دے سامنے، مرد دے سامنے، عورت دے سامنے جنہ او دا حصہ ہے ظاہر کرن دی اجازت نہیں ہے۔ اور عورت دا سارا جسم سوائے چہرہ اور اے جڑے گھٹنے گھٹاں تک ہاتھ تے پیر، انہاں تو علاوہ باقی جسم دا کوئی حصہ اس نوں کسے دے سامنے ظاہر کرن دی اجازت نہیں ہے۔ گھر دے اندر بھی اپنے بچیاں دے سامنے، جڑے بچے بالغ ہو چکے نے، اپنے بھائیاں دے سامنے، محارم جڑے رشتے نے انہاں دے سامنے بھی باقی جڑے جسم دے اعضاء نے جنہاں نوں چھپان دا حکم ہے انہاں نوں ظاہر نہیں کر سکتے۔ تو پہلا مقصد، پہلا اصول بیان فرمایا کہ لباس اس واسطے تانوں دیتا ہے کہ تاکہ تسی اپنے آپ نوں دے وچ چھپا کے رکھو، اپنے اعضائے حیا نوں چھپا کے رکھو، انہاں نوں کسے دے سامنے ظاہر نہ کرو۔ تے حیا والے اعضاء او ہی چھپائے گا جدے وچ حیا ہوے گی، جدے وچ شرم ہے ہی کوئی نہ، حیا ہے ہی کوئی نہ، او چھپائے گا کوئی نہ۔ ورنہ تے تسی ویکھ دیو اج کل کیسے کیسے لباس آ گئے نے مرداں دے تے عورتاں دے، شارٹ لباس، پھر اتنے پتلے لباس کہ جنہاں وچوں اعضائے مخصوصہ بالکل واضح نظر آؤندے، اور جسم دی بناوٹ ایسے طریقے نال بن جاندی ہے کہ ہر حصہ جسم دا واضح نظر آؤندا۔ تو اس واسطے ایسے لباس تو اللہ تے اللہ دے رسول نے منع فرمائے۔ ظاہراً اتے کپڑا ہے لیکن وہ چیز چھپی ہوئی کوئی نہیں، بالکل واضح ظاہر ہو رہی ہے تو پھر وہ چھپی کی ہوئی۔ تو اس واسطے ایسا لباس ہونا چاہیے کہ جدے وچوں تہاڈا اے جسم دا مخصوص حصہ ظاہر نہ ہو، چاہے وہ قمیض شلوار ہوے، چاہے وہ لک دی ہوے، ازار ہوے، تہمت ہوے، لیکن تہاڈے جسم دا وہ حصہ ظاہر نہیں ہونا چاہیے، انہوں چھپا کے رکھن دا حکم ہے اللہ نے دیتے۔ اسی اج دے دور دے اندر جڑے رہن والے انسان آنا، بھائی سمیع اللہ صاحب جاگو، بڑیاں قیمتی گلاں اس معاشرے وچ جدے وچ اسی رہ رہے ہیں، سوسائٹی دا بڑا خیال رکھیا جاندہ ہے، معاشرے دا بڑا خیال رکھیا جاندہ ہے۔ ہر محفل وچ جان لگیاں ویکھی دا اتھے کی رواج ہے، اتھے کی طور طریقے ہونے نے بندیاں دے، کیویں دا لباس اتھے ہونے، میں سب تو نمایاں نظر آواں، میرا اچھا لباس ہوئے، میرا سونا جسم لگے۔ تو میرے مسلمان بھائیوں، اسی سوسائٹی دا بڑا ہی خیال رکھنے آ، چاہے اتھے اللہ تے اللہ دے رسول دے حکم دی نافرمانی ہی کیوں نہ ہوئے۔ اس طرح گل ہے بھائی، اس دور وچ سوسائٹی دا بہت زیادہ خیال رکھیا جاتا کہ میرے دوست کی کہن گے جی، میرے رشتہ دار مینوں کی کہن گے، اس واسطے میں ایسا کام نہیں کرنا۔ کہ اگر اس یہ سوچ لویے کہ اگر میں ایک کام کیتا تو میرا اللہ تے میرا نبی وہ ناراض ہو جان گے، تو پھر بندہ یہ جرت کرے گا؟ کدی نہیں کرے گا۔ تو میرے موحد مسلمان بھائیوں،
قرآن مجید دی سورت ہے، سورت دا نام ہے سورہ صافات۔ کی نام ہے؟ سورہ صافات ہے اور 23واں پارہ ہے۔ آیت نمبر 55، 56 اور 57 تین آیتاں دے اندر اللہ نے ایک واقعہ بیان کیتا ہے۔ اکثر دوستی دے پیچھے بندہ بڑے غلط کام کر دے، دوستان دے آکھے لگ کے بڑے غلط کام کردا ہے، اللہ تے اللہ دے رسول دے حکم دی پرواہ نہیں کردا۔ رب رحیم نے سورہ صافات دے اندر دو دوستان دا ذکر کیتا جے جڑے بڑے گہرے دوست سن، دنیا دے اندر بڑی محبت تے بڑا پیار کردے سن ایک دوجے نال، ہر ایک دے اُتے ایک دوجے دے اُتے جان بھی فدا کرن واسطے تیار نے، مال بھی لٹان واسطے تیار نے۔ اے جدو ایک دی موت آ گئی جے نا، قیامت دا دن اللہ فرماندے نے اے ایک دوست اللہ دے فضل نال تے اللہ دی رحمت دے نال جنت وچ پہنچ گیا۔ کتھے پہنچے ہے؟ جنت دے اندر پہنچ گیا جے۔ اللہ نے انہوں جنت عطا فرما دیتی ہے۔ دل تے دماغ نو کھول کے حاضر کر کے سنیا جے، ایک دوست اللہ دے فضل نال جنت وچ پہنچ گیا جے۔ اچانک انہوں خیال آندا ہے کہ یار ایک میرا دوست دنیا دے اندر ہوندا سی جیڑا مینوں برائی تے بڑا ابھاردا ہوندا سی، یار خیر اے گناہ کر لے، یار خیر اے برائی کر لے، یار خیر آ جا شراب پی لویے، یار خیر آ جا ایک واری گناہ کر لویے پھر توبہ کر لانگے۔ بڑا مینوں دنیا دے اندر گناہاں تے ابھاردا ہوندا سی، اج مینوں جنت وچ نہیں دسدا پیا، آج مینوں جنت دے اندر نظر نہیں آ رہا۔ نظر دوڑا کے دیکھے گا انہوں نظر نہیں آ رہا، کہندا ہے کیوں نہ میں انہوں ویکھاں کہ او کیڑی جگہ تے وے، او کتھے آجے، کتھے اللہ نے انہوں ٹھکانہ عطا فرمایا ہے۔ آؤ ذرا قرآن دی آیت سنے آجے۔ اللہ فرماندے نے فَطَّلَعَ فَرَآهُ فِي سَوَاءِ الْجَحِيمِ۔ سورہ صافات دی آیت نمبر 55 جے۔ اللہ فرماندے نے فَطَّلَعَ، اے جہنم دے کنارے تے آئے گا جنتی دوست تے اوتھے جھانک کے جہنم دی طرف جدوں ویکھے گا نا، فَرَآهُ، اسے دیکھے گا کہاں پہ، فی سواء الجحیم، جہنم کے بیچوں بیچ دیکھے گا۔ اے جہنم دے درمیان وچ بیٹھا جے، اے جہنم دے درمیان وچ جلدا پیا ہے، اللہ دے عذاب دے اندر گرفتار ہے۔ جنتی اتو ویکھدا پیا اے سارا منظر۔ دوسری آیت مبارکہ دے اندر کالا، اے جنتی جڑا دوست ہے بولے گا کہے گا تلا، اللہ دی قسمیں ان کت لتردین، تو تے دنیا دے اندر مینوں بھی ہلاکت دے قریب پہنچا دیتا سی، تو تے مینوں بھی دنیا دے اندر برائی وال مینوں کھچ کھچ کے برائی دی دعوت دے دے کے بلا بلا کے تو تے مینوں بھی ہلاکت دے کنارے تے پہنچا دیتا سی۔ میں بچیا کیویں ہاں؟ اے ہوندا جے ایمان والا موحد بندہ ہر نعمت تے اللہ دی سب تو پہلے تعریف کردا ہے، کہندا ہے لولا نعمت ربی، اے جنتی ساتھی آکھے گا اے میرے جہنمی دوست سن، اگر میرے تے اللہ دا فضل نہ ہوندا، او دی مہربانی نہ ہوندی، لَكُنْتُ من المحضرین، تے اج میں بھی تیرے نال جہنم دے اندر سڑدا ہوندا۔
اس آیت نے اس واقعے نے دس دیتا ہے جڑے بندے سوسائٹی دا خیال رکھ دینے، جڑے معاشرے دا خیال رکھ دینے، مجلس دا خیال رکھ دینے، اللہ تے اللہ دے رسول دے حکم دی پرواہ نہیں نہ کر دے، اونا دا قیامت والے دن کی حال ہوئے گا۔ اس واسطے اللہ نے 5ویں پارے دے اندر فرمائے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو۔ قرآن تے غور کرو، اللہ فرماندے نے قیامت والے دن جگری دوست بھی ایک دوجے دے دشمن بن جان گے۔ کی بن جان گے؟ عدو الا المتقین، ایسے دوست جنہ دی دوستی دی بنیاد تقوی تے وے، جنہ دی دوستی اللہ دی رضا واسطے، اے دووے دوست نمازاں پڑھ دے جے، اے دووے دوست قرآن بھی پڑھ دے جے، اے دووے دوست مل کے اللہ دے گھر بھی آوندے نے، خود بھی دین تے عمل کردے نے تے دوجیاں تک بھی پہنچاندے نے۔ فرمایا اے متقی دوست دووے اکٹھے جنت دے اندر ہون گے۔ ایسے دوست بنائیے نا، ایسے بیلی تے یار بنائیے جڑے آپ بھی نمازی ہون تے سانو بھی نماز دا حکم دین، ایسے دوست بنائیے جڑے سچے ہون، ایسے دوست بنائیے جڑے امانت دار ہون، ایسے دوست، ایسے دوستاں تو بچنا چاہیے جڑے قیامت والے دن ساڈے دشمن بن جان گے۔ تو رب دے قرآن نے دس دیتا جے ایسے دوست جڑے توانو برائی دی طرف بلاندے رہے، اگر تساں انہاں دی گل من لئی تے پھر کتھے بولو قرآن دی تصدیق کرو جہنم دے اندر، اگر اس دوست دی گل نہ منی تے جنت دے اندر۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ قرآن دی سمجھ دے وے، جڑے لوگ سوسائٹی دا بڑا خیال رکھ دینے نا، ہائے میری کوئی بےزتی نہ ہو جاوے، مینوں کوئی شرم نہ دلا دے وے، میری کوئی توہین نہ ہو جاوے، اللہ فرماندے نے سن لو ما لکم من دون اللہ من ولی ولا نصیر۔ قیامت والے دن ایسے لوگ جنہاں سوسائٹیاں دا بڑا خیال کیتا سی پر اللہ تے اللہ دے رسول دے حکم دی پرواہ نہیں کیتی، قیامت والے دن ما لکم نہیں ہوگا تمہارا من ولی کوئی حمایتی، من دون اللہ اللہ فرماندے نے میرے تو علاوہ نہ کوئی تواڈا حمایتی ہونے والا نصیر تے نہ کوئی مددگار ہونے جیڑا کہ تواڈی حمایت وچ بولے تے توانوں بچا لوے، ایسا کوئی بھی نہیں ہوئے گا اگر تساں اللہ تے اللہ دے رسول دے حکماں نو پامال کیتا دنیا دے اندر۔ اس واسطے میرے مسلمان بھائیو میں تے تسی دنیا وچ رہ کے اللہ تے اللہ دے رسول دی منن دی پوری کوشش کریے، ایسی دوستی کریے جڑی دنیا تے بھی کام آوے تے آخرت دے اندر بھی کام آئے۔ تو پہلا مقصد لباس دا کیے بولو شرم والیاں حیا والیاں جڑیاں چیزاں نے حصے نے جسم دے انہاں نو چھپا کے رکھنا، ڈھک کے رکھنا، کج کے رکھنا۔ دوسرا اللہ نے مقصد اور اصول بیان فرمایا لباس دا، فرمایا واریشا، میں اللہ نے تانوں لباس اس واسطے عطا فرمایا تاکہ تسی خوبصورت لگو، ٹھیک لگو، سونے لگو، تانوں زینت واسطے خوبصورتی واسطے لباس عطا فرمایا ہے۔ ماشاءاللہ جننے میرے تھے بھائی تے بزرگ تے بچے قمیض تے شلوار پا کے بیٹھے نے، تہمت ازار پا کے بیٹھے نے، کتنے پیارے لگدے پے نے اس اسلامی لباس دے اندر۔ اللہ فرماندے نے تانوں میں اے لباس اس واسطے عطا فرمایا تاکہ تسی سونے لگو، تے اسلامی لباس وچ ہی بندہ سونا بھی لگدا ہے۔ جیڑا لباس ساڑے سونے نبی نے صحابہ اکرام نے پسند کیتا ہے او دے بندہ کی لگدا ہے؟ سونا باوقار لگدا ہے، بہت اچھا لگدا ہے۔
اور بعض لوگ ایسے ہوندے نے جنہاں کو سب کچھ ہون دے باوجود پھٹے پرانے کپڑے جی اپنا مال ظاہر نہیں کرتے کہ اللہ نے سانو بڑا کچھ دیتا ہے۔ آؤ حدیث پاک سناواں۔ میرے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما جے، ایک آدمی حضور دی خدمت دے اندر حاضر ہو گیا جے، پھٹے پرانے اس نے کپڑے پائے ہوئے نے، تے اللہ دے محبوب نے سوال کر دیتا ہے۔ آپ فرماندے نے اے میرے سامنے بیٹھن والے مسافر ذرا مینوں اے تے دسنا تیرے کول کوئی کسے قسم دا مال بھی ہے کہ کوئی نہ؟ توجہ ہے؟ تیرے کول کسے قسم دا مال بھی ہے کہ کوئی نہ؟ اے کہندے یا رسول اللہ میرے کول ہر قسم دا مال موجود ہے، اٹھ بھی موجود، بکریاں موجود، گھوڑے موجود، غلام موجود نے، ہر قسم دا مال میرے کول، میں بڑا مالدار ہاں۔ اللہ دے محبوب فرماندے نے تیری ظاہری حالت نو دیکھ کے تے اے نہیں لگدا، اس واسطے تو اپنے اچھے لباس نو پاویا کر تے اللہ دا شکر ادا کریا کر۔ اچھا لباس پانا چاہیے تے اچھی نیت نال پانا چاہیے، کسے نو وکھان واسطے نہیں، اپنے رب دے نعمت دا اظہار تے او دیاں نعمتاں دا شکر ادا کرن واسطے۔ اچھا لباس ضرور پاؤ پر اچھی نیت نال، بری نیت نال نہیں۔ اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تیسرا اصول بیان فرمایا۔ ٹائم بڑا میرے کول تھوڑا جے، اس واسطے اختصار نال کردہ جا رہا۔ پہلا اصول تے پہلا مقصد لباس دے اپنے شرم والے حصے نو چھپا کے رکھنا، اپنے جسم نو عورت تے مرد چھپا کے رکھے۔ نمبر دو دوسرا مقصد زینت حاصل کرنا، خوبصورتی حاصل کرنا۔ تیسرا مقصد اللہ دے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا جے وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ۔ تیسری قسم دا جڑا لباس ہے، تیسرا مقصد تے اصول لباس دا اے وے کہ کسے غیر قوم دے نال، غیر مسلم قوم دے نال تشبیہ نہ ہوئے، تشبہ نہ ہوئے کسے غیر قوم دے نال، بلکہ اسلامی لباس پاؤ۔ ایسا لباس ہرگز نہ پاؤ جدو تسا وہ لباس پایا ہوئے تے ویکھن والا آکھے اے تے غیر مسلم لگدا پہ۔ جدو غیر مسلمہ والا لباس پاواں گے تو پھر بندہ لگے دا بھی کی غیر مسلم لگے گا۔ اس واسطے فرمایا کہ کسی غیر مسلم قوم دی تشبیہ بھی نہیں کرنی۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے عالی شان ہے۔ آپ فرماندے نے من تشبہ بقوم فَهُوَ مِنْهُمْ۔ حضور فرماندے نے جس بندے نے جس قوم دی، جس قبیلے دی تشبیہ اختیار کیتی اونا وچوں ہی ہوئے گا۔ یہودیاں دی تشبیہ اختیار کیتی تے اونا وچوں، عیسائیاں دی کیتی تے اونا وچوں، ہندوواں تے سکھاں دی کیتی اونا وچوں۔ اے اللہ دے محبوب دا فرمانے اور سچا فرمانے۔ اس واسطے انہوں سامنے رکھنا چاہیے کہ اسا اگر تشبیہ اپنی رکھنی ہے تو سونے نبی نال، اپنے سونے صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دے نال، غیر مسلمان نال اسا اپنی تشبیہ نہیں ظاہر ہون دینی، کیونکہ اسی مسلمان اور ساڈا تعلق سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال۔ تو جیڑا لباس حضور نو پسند سی اسی اس نو پسند کری۔ میرے مسلمان بھائیو، چوتھا اصول لباس دا یہ ہے کہ لباس نو اس نیت نال نہ پاؤ کہ دل دے اندر تکبر پیدا ہو جائے۔ دل دے اندر کی پیدا ہو جائے؟ بڑائی تے تکبر۔ سیدنا عمر فاروق
محبت نال کہو رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر خطبہ دین واسطے تشریف لے آ رہے جے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے جسم مبارک دے اتے بڑا ایک قیمتی جبہ پایا ہوا ہے جناب عمر نے، اور ممبر تے کھڑے ہو کے خطبہ دے رہے نے۔ جدو خطبہ دے کے جناب عمر گھر گئے جنا، اس جبے نو اتار کے رکھ دیتا ہے اور فرمایا میرے گھر والیو اج تو بعد میں عمر اس جبے نو نہیں پاواں گا۔ امیر المومنین کیوں؟ جناب عمر فرماندے نے اے جبہ پان تو بعد میرے دل دے اندر اپنی بڑائی تے تکبر دا احساس پیدا ہون لگ پیا سی، تے میں تے تو کتنے ایسے کپڑے کتنے ایسے لباس پانے پا کے اسی بڑائی تے تکبر دا بڑا ہی اظہار کرنے ہاں۔ اس واسطے اگر تکبر دی نیت نال بڑائی دی نیت نال کوئی سوٹ پایا کپڑے پائے تے پھر او باعث ہلاکت ہو جائے گا، پھر متکبرین دا ٹھکانہ جہنم ہے۔ اللہ دے محبوب دا فرمان سیدنا عبداللہ ابن عمر سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہما، صحیح بخاری دے اندر ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنا کپڑا اپنی شلوار اپنا تہمت تکبر دی نیت نال زمین دے اتے گھسیٹ کے چل دے، ٹخنیاں تو تھلے کر کے ٹر دے، گٹیاں تو تھلے کر کے ٹر دے، اللہ دے محبوب فرماندے نے قیامت والے دن اللہ اس بندے وال نظر رحمت کر کے ویکھے گا بھی نہیں، نظر رحمت بھی اللہ نہیں فرمائے گا کدی طرف۔ جیڑا بندہ تکبر کر دے اور تکبر دی وجہ تو لمیاں لکدیاں بن کے تے گلیاں میں ٹر دے، لمیاں شلواراں جیڑیاں ہیں جی اڈیاں تو بھی تھلے اپڑی ہوندی، اور پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سنو، حضور نے فرمایا تو آڈے تخنیاں تو تھلے گٹیاں تو تھلے جتنا حصہ کپڑے دے نال ڈھکیا ہوئے گا نا وہ جہنم دے اندر جلے گا۔ آج ذرا غور کریے گا، شاید مسجد دے اندر آ کے اسی نماز واسطے شلوار اتے کر لینے ہاں، پینٹ اتے کر لینے ہاں، تہمت اتے کر لینے ہاں، باہر جا کے ساڈا کی حال ہے؟ باہر جا کے فوراً نماز دا سلام پھر دیتے تھے مسجد وچ کھلو کے شلوار تھلے کر لے، کیوں اڈیاں تو بھی تھلے ٹر جاندی ہے۔ آقا دا فرمان ہے تو آڈا او پیراں دا حصہ کتھے جلے گا؟ جہنم دے اندر سڑے گا، جلے گا۔ اس واسطے میرے مسلمان بھائیو حضور نال محبت کرو تے حضور دے طریقے نال محبت کرو۔ میں قربان جاواں حضور دے صحابہ تے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، آخری بات سنا کے ختم کرنا۔ جناب عثمان حضور دے سفیر بن کے مقام حدیبیہ تو مکے جا رہے، علماء تو واقعہ سن دے ہو۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں تے نال چچا زاد بھائی ہے۔ جناب عثمان دا ازار جڑا سی تہمت گٹیاں تو اتے سی، تے چچا زاد بھائی کہندا ہے میرے بھائی عثمان اے جیڑی تیری حالت ہے، تیرا ازار تے گٹیاں تو اتے وے، اور مکے دے رؤسا، مکے دے چودھری، مکے دے سردار جڑے نے او تے اس چیز نو برا سمجھ دینے، او تے اس بندے نو بڑی حقارت دی نظر نال ویکھ دینے جس بندے دی شلوار، جس بندے دا ازار گٹیاں تو اتے ہوئے۔ اس واسطے تسی قاصد رسول بن کے جا رہے ہو، انہوں تھلے کر لو۔ میں قربان جاواں جناب عثمان دے جواب تو جناب عثمان نے فرمایا لا، جناب عثمان دے الفاظ سنو، فرماندے نے لا ہاکذا
ازرع صاحبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جناب عثمان فرماندے نے ہا قضا میں اپنے محبوب کریم نو ایسے حالت وچ ویکھے ہے کہ حضور دا ازار نصف پنڈلی تک ہوندا سی، حضور دا ازار گٹیاں تو اتے ہوندا سی، اس واسطے او ناراض ہوندے نے تے ہو جان پر عثمان دیا ازار تھلے نہیں ہو سکتا، کیونکہ صاحبنا میں اپنے ساتھی اپنے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس حال وچ ویکھے ہے تے میں حضور دی نکالی کرنی ہے، انہاں دنیا داراں دی مینوں کوئی پرواہ نہیں ہے۔ آج نیت کر میں اپنے پیراں نو جہنم وچ نہیں سڑوانا، کولا رکھ کے ویکھ نہ ذرا پیراں دے تھلے، پورا جسم اگر نہ جلے تے پھر مینوں آکھیں ایک انگلی اگ وچ رکھ کے ویکھ تینوں پتہ چلے گا۔ اس واسطے میرے مسلمان بھائیو اج ارادہ کرو، مسجد وچ ہوئیے تاں باہر ہوئیے تاں شلوار پائیے تاں جیڑا بھی لباس پائیے اسی اس نو گٹیاں تو اتے رکھاں گے، تھلے نہیں کراں گے۔ کر دیو ارادہ۔ اللہ تانوں ساریاں نوں اپنی رضا عطا فرمائے، جزائے خیر عطا فرمائے۔